لوگوں دی صف وچ کھڑا کر دے سا. اللہ نے نبی کو آ کے قرآن موجود ہے آج تک. کئی مولوی کو نہیں مانا ونتے پوچھو. اللہ اللہ ہے وحدہ لا شریک ہے اپنی مرضی نال قدرت نال. نبی پیدا تھے انہیں نے میری موجود ہیں انہیں دے والدین موجود ہیں. اللہ نے چون کی دے مقام دیتے شان دیتے قابل بڑھا دیتے عزت عظمت شان دے دیتی ہے. امت کو محتاج کر دیتے امت دا امام بڑھا دیتے. امام الانبیاء حضور صلی اللہ علیہ وسلم دی شان دے کو اللہ فرمائے میرا سونا نبی یا ایوہ المزمل دی کملی والا مدثر دی چادر والا والضحیٰ دے چہرے والا علم نشرح لک صدرک دے سینے والا لا اقسم بہذا البلد دے شہر والا یاسین دے مسکراہٹ والا طٰہٰ دے تاج والا ما زاغ البصر دے سرمے والا السابقون الاولون من المہاجرین دی جماعت والا. او میرا سونا نبیہ چہرہ کھول قرآن اتار دے وہاں بول پو میں قرآن بڑھا دے وہاں ٹرپو میں تو قرآن بڑھا دے وہاں نکاح کریں قرآن بڑھا دے وہاں. تو بھی آلہ تیری ازواج آلہ بنات آلہ شان آلہ یار آلہ وفادار آلہ ابو بکر آلہ عمر آلہ عثمان آلہ علی آلہ اشرم مبشر آلہ کالا بلال آلہ حسن حسین آلہ امیر معاویہ آلہ نبی دے سارے صحابہ آلہ. اللہ فرمائے رضی اللہ عنہم ورضوان. میرا نبی رات جملے اٹھو کچھ جسا گزر بنے کچھ جسا باقی ہوئے. اللہ فرمائے وہ جملے کیا ہیں فرمایا نصفہو او انقص منہ قلیلا. اللہ فرمائے میرے بندے ساری عبادت دا مزہ اپنی جاتے ہیں. فجر دی نماز بڑی آلہ ظہر بڑی آلہ عصر بڑی آلہ مغرب تے عشاء بڑی آلہ چاشت اوابین بڑی آلہ اشراق بڑی آلہ نوافل بڑی آلہ تراوی بڑی آلہ. اللہ فرمایا میرا سونا نبی اٹھو فرمایا کیرا ٹائم ہے فرمایا نصفہو او انقص منہ قلیلا. فرمایا رات دا کچھ جسا گزر ونگے کچھ باقی ہوئے رکشے چلاون والے سوم گے ہومن کاروبار والے سوم گے ہومن دکانہ بند تھی گیا ہومن پھر میرے فرشتے ہومن تے میں رب ہوما. میرا سونا نبی آؤ کیرا ٹائم ہے فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر. اٹھو رات دے حصے دے اندر تسا مسجد نبی اچ قرآن پڑھ دو فرشتے سن دن صحابہ سن دن. میرا سونا نبی بیت اللہ اچ قرآن پڑھ دو اوت پہاڑ تے قرآن پڑھے ہوئے مقام قباء تے قرآن پڑھے ہوئے حضرت ابو ایوب انصاری تے گھر قرآن پڑھے ہوئے. میرا سونا نبی رات دے پہر دے اندر اٹھو رات دا قرآن پڑھو رات دے تورے قرآن سنن دے میرا اللہ دے فرشتے بھی منتظر ہوندے نا. قرآن بڑی اعلیٰ کتاب ہے. حقیقت ہے میں تو تجربے دی گال لساں کہیں ملے پریشان ہو کہیں مدرسے چلے ونجو جدہ چھوٹے چھوٹے معصوم طالب قرآن پڑھتے بیٹھے ہوندے کہیں دی ٹوپی پھڈی ہوتی کہیں دی ٹوپی پھٹی ہوئی ہوتی کہیں دی ٹوپی میلی ہوتی شلوار اتنا ہوتی جراب ایک ہوتی تے کہنا ہوتی سردیں دا موسم میں مانتے انہیں بالیں کو ڈٹا کرو رمزے پڑھتے بیٹھے ہوندے الف لام میم کوئی پڑھتا بیٹھا ہوندے آبادن احدن کئی پڑھتا بیٹھا ہوندے آمنا آوا انتا اہدی بادو برزا حسیلا پورا قیدہ پڑھتا بیٹھے کوئی استاد ڈر کنو آدھا بیٹھے اذا جاء نصر اللہ والفتح. میرا اللہ میں کو کشانی اندی سبق دا ٹائم تھی گئے استاد سوٹی چاہتی بیٹھے سردی دا موسم میں ابا بھی تھا کہنی اممہ بھی کہنی چھڑوے سی کون. اللہ فرمائے میرا او طالب علم قرآن والا وان سنا من تیرا کم ہے تے تیرے استاد دے دل محبت سڑتے تیری زبان تے قرآن کو جاری کر دینا میرا کم ہے. قرآن نال یاری تلو ادھار سودے جو گرنے دکاندار نال وانتے جتنا ادھار دیونے یہ مٹھا بولے جیسے کل تو کو پیسے دے دا ہوں کوئی تستا جی ہے جی وقت بے چوکے سودے ہوئے کہنی دیں دے چل دے بن شو دے قیامت دے ادھار تک ہی چل دے پہ جے دکاندار یہ الحمدللہ دکان ویچن تک قرضہ نہیں لاندہ تورے پاس دیں جے کہنی اے جے حیاتی والے سودے گھنتے جو گن ولا نہیں ولی. میرے بزرگوں ٹائم اتے تھی کہ جرے آدم بس کرو ہاتھ کھڑا کرو کوئی نہیں آتا
جہاں دن چلو پہ اثر تک وہ ہاتھ کھڑا کریں اچھا بھی گال سنے رہے وہ بندے میرے حیا کر گئے بندے ہاتھ تسا تھوڑا کھڑے کیتے او بے بہون جڑے تلے کی دی بیٹے نال وہ شو دے وہ حیا کر گئے جو مولوی پگڑی پاتی بیٹے کو آنکھوں کیا سختی تے بدی ہے جمعہ تے پھنس گئے سے آگو اتا بھی مولوی قبرچ بھی مولوی جنازے جگو بھی مولوی کلمے ویلے مولوی بال پیدا تھی وے نکاح پڑے تو صحیح منل ہیوے مجبور تو وس نہیں لگتا مولوی نال کیا کروں ہر جادے دا مولوی سر کٹھی کڑے جدا آگو ایک اسمبلی بچ دی پی اتھے مولوی نال قبضہ تھی آدھے ہو تو ہوٹل تے بیٹھے مولوی ہیں کیا ہیں بلئی ہیں ہر جاتے دیکھو یہ شٹلیاں ماری وجہ ساگو لوگ کہتے ہیں مول صاحبہ مسجد تھوڑی ہے اٹھاں پہنچ گئو تو میرے بزرگوں اور دوستوں ٹائم نہیں ٹائم پورا تھی گئے مزہ بہن دا پہ میں سفر کرتے آیا ڈھیر سارا بڑے شوق نال حقیقت اے جمعہ میں نے کراچی پڑھاونا حضرت دا حکم بزرگیں دا تعلق تو انہیں تو میرے کو ترس آگے بزرگیں تھے تو وعدہ کیتے ہیں وقت اللہ سے گھن ہے والا میں بنجنے اگلے جمعہ تو گزارش ہے میرا دل بڑا آدھے کہ میں تورے نال بٹا لاواں بہاں قرآن سناواں تے ہے اجن ابتدا تو اللہ میرا تعارف ودت ہی دے کہ لوگ بعد چین میں مولانا لقمان علی پوری رحمت اللہ علیہ دا پوچھ رہا اللہ ان دی قبر کو جنت دا باغ بڑھاوے ساکو قرآن پڑھایا نے کتاباں پڑھایا نے فوت تھی گیا نسا عالم بڑھ گئے سے انہیں دی دعان الودو یو وستی وستی درس قرآن دیں دے بس اللہ قبول چکرے بھائی جان باقی دنیا دی زندگی بالکل عارضی ہے روزانہ جنازے اٹھ دے پن تے عقیدہ اج دا خلاصہ ایو ہے عقیدہ اے ہوئے اون دا شریک کوئی کنی وحدہ لا شریک ہے جے ملے اپنی شان تے ذات اچ اندے نا ول سارے ڈنزے کھڑے ہوندن قیامت دی انجا ہو سی لمن الملک اليوم للہ الواحد القہار اج کہندی بادشاہی ہے ول ہوندی بادشاہی ہو سی نبی غوث کتب ابدال اپنی اپنی صف وچ کھڑے ہو سن ادب نال رب دی انتظار کھڑے ہو سن اجازت گھندے کھڑے ہو سن اللہ کیویں بولوں امت تڑپدی پیے آگو سارے نبی حضرت ابراہیم کنے ول سارے نبی حضرت موسیٰ کلیم کنے تو کلیم اللہ کوئی عیسیٰ روح اللہ کنے ویسن تو روح اللہ تو کمبی ذن اللہ دامت مردے کھڑے تھی ویندے آنا ابراہیم خلیلہ تو سونے محمد دا دادا نبی ہیں اسماعیل ذبیح اللہ تو بڑی قربانی والا نبی ہیں تیرا ذکر قرآن اچ مل دے سارے نبی کہیں دی جورت نہیں رب دے دروازے تے ونجنا آگو اللہ میں کتے کوئی شان دیتی ہے میرا تے تیرا نبی جامع مسجد حمزہ والو میرا نبی کتنا آلہ سارے نبی حضور دے دروازے تے آئے کڑے ہو سنتے آگو محمد میرا رب دے دروازے تے سجدہ کی دی جاؤ دی اللہ فرمے سن سونا سارے تائیں کنے تو میرے دروازے تے منگ کیا منگ دی ارفع راسک یا محمد میرے رب کو جوش اندہ ویسی رحمتی میں کھلیندہ ویسی اعلان کریندہ ویسی تے اللہ رب العالمین دے محبوب نبی فرمائے او علی میرے دماد اللہ نے میں کو انجی آیت دیتی اللہ فرما دیتے والا سوف یعطیکا ربک فترضا میرے محبوب جب تک تے کو راضی نہ کرے ہوں لے تک جنت داخلہ کہیں کو نہ مل سی جب تک تو راضی نہ تھی سے اللہ فرما اللہ دے محبوب فرمائے علی ول میں اپنی امت دا ایک ایک بندہ دیکھ ساں کرے کرے کونے چ کون محمد تے درود پڑھ دا کہندا عقیدہ ٹھیکا گناہ گارے لیکن کلمہ پڑھن والے رتی برابر بھی ذرہ رئی دے دانے دے برابر بھی اگر محمد دی محبت موجود ہے عقیدہ صحیح ہے اللہ دے نبی فرمائے ان کو بھی میں محمد جنت بھیت بعد ویزا ایمیں سر مبارک اٹھو سن اللہ فرمائے سن محبوب اٹھو تو صحیح سر مبارک اٹھو ارفع راسک یا محمد اپنا سر مبارک تو اٹھو سل تو تی اشفا تو شفا جو منگو دینا سفارش کرو قبول کرنا محبوب ہون ایمیں کرو اے تواری امت لینے چندی پیئے جنہیں مونڈے تے ہاتھ رکھے سو ویندے میں اللہ جنت داخلہ دے سا ویندہ وہ نبی نال وفا کرو ان دا ذکر کیتا کرو درود شریف پڑھیا کرو ان سونے نبی دی ذات دے ہوتے اللہ فرمائے تو سارے درود پڑھو میں رب بھی درود پڑھ دا اللہ فرمائے میرا درود ہے پورا قرآن کریم میں اللہ نے محمد دی ذات دے درود پڑھی ہے آخری گال عرض کریں نا میرے بزرگوں اللہ نے تو میں کو موقع دیتے
اے دنیا دی زندگی ہے قرآن چلی ابلوکم ایکم احسن عملا اللہ عزمیں دے کہیں کو زیادہ دیں دے کہیں کو تھوڑا دیں دے ایک بھرا کروڑ پتی ایک لکھ پتی بے دے گھر روٹی دے پیسے کہنی ہکو بھرا ہکو اولادا اللہ فرمائے میرے نزدیک کامیابی کیا ہے دین والی ہے نماز تے دین والی ہے اے دولت اللہ دیں دے تے عزمیں دے واپس گھن گھن دے ولائی عزمیں دے بندے کو پریشان نہیں ہونا چاہیے دا میرے بزرگوں نبی دے صحابہ دے کو رضی اللہ عنہم ورضوا عنہ اے سارے صحابین اوڑے کو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر کہا تھا آگے ایک دفعہ سارے لوگ پریشان ہیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بڑا قافلہ منگوائے سامان دلت جا ہویا صحابہ کو پتہ لگ گئے بڑے بڑے تاجر آگئے عثمان غنی کنے عثمان غنی آج موقع ہے جی میں آج گندم دا ریٹ ودھدا پہ چینی سٹا کر دیو کل کو ریٹ ودھوے سی گھیو سٹا کر دیو ریٹ ودھوے سی اے بجٹ بلدا پہ جی میں ساگو طریقہ کار اندے واردات دا فراڈ دا اللہ یعظ باللہ آکو بڑے بڑے تاجرین عثمان غنی کنے ایک قافلہ کہندہ ہے شام چوئے تجارت دا قافلہ عثمان لوگ پریشان ہیں غلہ نے ملدا پیا اسا تے کو منہ منگی قیمت منگ دینو تائیں لکھ روپیہ بھری اسا تے کو 2 لکھ نفع دیونا چاہنو سامان ساکو دے اسا اپنی مرضی تے کو ہول سیل دے ریٹ تے اپنی مرضی تے بچے سوں لوگ کنو پیسے زیادہ گنسوں عثمان غنی آکے کتنا دے دو آکے عثمان تے کو ڈبل قیمت دے دوں حضرت عثمان غنی نے فرمائے لوگوں تو کو غلط فہمی ہے میں جیرے تاجر نال گال کیتی ہے وہ ای کنو زیادہ میں کو دیں دے سارے لوگ آکے اسا تے کو 3 گنا دے دوں 100 روپیہ لی چیز 300 دی گن دوں عثمان غنی نے فرمایا ای کنو بڑے تاجر نال میری گال ہو چکی ہے انہیں آکے عثمان غنی 4 گنا دے دوں آکے ای کنو بھی زیادہ سودا ہو چکے انہیں آکے 2 گنا دے دوں انہیں آکے میں رب نال سودا کیتے اللہ فرمایا عثمان تے کو اندے بدلے 70 گنا دینا میں تو آگو نہیں دینا میں رب کو دے دیتے دسو کریں دو مقابلہ انہوں نے کہنا ہاتھ بدی کرو عثمان غنی نے فرمایا ول سنو عثمان دا اعلان 8,000 دا قافلہ غلہ بھی او اعلان کریں دا پیا عثمان غنی دے دسترخوان تے پکا راشن بھی مل سی تے کچا راشن بھی مل سی او اے عثمان غنی ہے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم حاجیوں تو کو مبارک میں ہون دیکھ آیا او بینک بھی دیکھ آیا او عمارتہ دیکھ آیا عثمان غنی دی خوشبو ہوندی ہے آج تو نہیں بینک بھی جاری ہے عثمان اتنا خزانہ چھوڑتے گئے قیامت تک اللہ فرمائے عثمان تیرے نا زندہ راضی تو نبی دا ایسا غلامی دولت دی تقسیم دی حد کر دیتی ہے کنواں گدے مسلمان اچ وقف کر دیتے یہودی ایک جاڑے پیسے زیادہ گندے عثمان غنی نے او جہاڑا بھی ہوندا گندے مکمل کنواں حضور دی خدمت اچ وقف کر دیتے باغ حضور دی خدمت اچ وقف دولت حضور دی خدمت اچ وقف تجارت عثمان غنی نے وقف کر دیتی ہے جو چیز اللہ دا محبوب تسا آرڈر کریں دے رہے ونو عثمان دستخط کر کرتے بینکیں کو چیک لیں دے رہے مسجد نبوی دی جتنا توسیع عثمان غنی زیادہ کیتی ہے مکان گھن گھن تے پیسے دینا ہے مسجد ود ویندا ہے ہر چیز میرے دوستو جن کو اللہ نے دیتے حقیقت ہے دولت ہر چیز تھی رہ ونجنی ہے جائیں مسجد بڑھوئی ہے ان کو ہندے اجر دا پتہ قبر اچ لگ سی جائیں پکا لوائے حدیث چندے ایک چھوٹی جی حدیث گال معذرت دنال 15 منٹ اتے گھن گیا لیکن میں معذرت بیٹھا کریں دا معافی بیٹھا منگدا تے گزارش ہے کہ عثمان غنی رضی اللہ تعالی حدیث چندے ماں ایک حدیث انجیے فرمایا اگر من غلق قندیلا یدعون له 70,000 ملک حضور دا فرمانے جیرا بندہ بلب ایک لیندے نا مسجد ایک بلب چاہے وہ 10 روپے دے 20 دے 50 دے 100 دے جب تک وہ بلب لگا رہے میں دے مسجد نمازی نماز پڑھ دیں اعتکاف والے تہجد والے تراویح والے قرآن پڑھن والے اللہ دے پیغمبر نے فرمایا اور سارا عقیدہ نبی دے فرمان سچ ہے یدعون له 70,000 ملک علماء کو بے چو پڑھے لکھے عربی گرامر